تسیں کدی نظر دوڑاؤ نا کہ ساڈے ملک دے کلچر نوں اج تک کسے نے اپنایا ہوئے؟ کیوں نہیں اپناندے؟ ایس واسطے نہیں اپناندے کہ اوہناں ترقی جیہڑی اے اپنے لباس چ، اپنے کلچر چ، اپنی زبان دے وچ کرنی۔ بچے سکول نہ جان تے اسیں اوہناں نوں مارنے آں، لیکن مسجد دے وچ قرآن پاک دی تعلیم حاصل کرن واسطے نہ جان تے اسیں اوہناں نوں کجھ نہیں کہندے۔ دنیا بھر دے قصے تے کہانیاں اساں اپنے بچیاں نوں سنائیاں تے چنگے طریقے دے نال جناب بنا سجا کے اساں اوہناں نوں سنائیاں، نہ سنائی تے اپنے پیغمبر، اپنے نبی دے تے صحابہ کرام دے قصے کہانیاں تے سچ تے مبنی کہانیاں نہ سنائیاں۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اج جی تہاڈے نال گل کراں گے اپنے بچیاں دے حوالے دے نال کہ اسیں اپنے بچیاں نوں کی سکھانے آں تے کی نہیں سکھاندے، کیہڑیاں چیزاں ساڈے بچیاں واسطے ضروری نیں تے کیہڑیاں چیزاں ساڈے بچیاں واسطے ضروری نہیں۔ ساڈا معاشرہ کس طرف جان ڈیا۔ سب توں پہلاں جی گل کراں گے کہ کدی وی کوئی ملک اونی دیر تک ترقی نہیں کر سکدا جنی دیر تک اوہ اپنی زبان دے وچ گفتگو نہیں کردے، جنی دیر تک اوہ اپنی زبان نوں پروموٹ نہیں کردے، اپنے لباس نوں پروموٹ نہیں کردے، اپنے کلچر نوں پروموٹ نہیں کردے، اونی دیر تک اوہ معاشرہ کدی وی ترقی نہیں کر سکدا۔ بڑے سارے ایسے ممالک نیں جیہڑے ترقی دی راہ تے جناب گامزن نیں۔ اوہناں ہمیشہ ترقی جیہڑی کیتی اے، اوہ اپنے ملک دی ثقافت نوں اجاگر کر کے کیتی اے۔ تسیں کدی نظر دوڑاؤ نا کہ ساڈے ملک دے کلچر نوں اج تک کسے نے اپنایا ہوئے؟ کیوں نہیں اپناندے؟ ایس واسطے نہیں اپناندے کہ اوہناں ترقی جیہڑی اے اپنے لباس چ، اپنے کلچر چ، اپنی زبان دے وچ کرنی۔ تے سانوں وی ایہہ سوچنا چاہیدا اے کہ اسیں اگر ترقی دی راہ دے اتے چلنا اے نا، تے اپنی زبان نوں پروموٹ کرنا پینا اے، اپنے کلچر نوں پروموٹ کرنا پینا اے، تے اپنے بچیاں دی اچھی تربیت کرنی پینی۔ تے اج جیہڑی گفتگو میری ہونی اے، اوہ صرف تہانوں اسلام دی روشنی دے وچ جنا کو ساڈا علم اے، اوہدے مطابق دساں گے کہ بچیاں دی تربیت کس طریقے دے نال کرنی۔ بچے سکول نہ جان تے اسیں اوہناں نوں مارنے آں، لیکن مسجد دے وچ قرآن پاک دی تعلیم حاصل کرن واسطے نہ جان تے اسیں اوہناں نوں کجھ نہیں کہندے۔ اسیں کہنے آں کوئی گل نہیں، بچے نوں سوں لین دیو، راتیں لیٹ ستا وے تے اگر ایہنوں جگا دتا نا تے نیندر نہیں ایہدی پوری ہونی۔ سکول واسطے اسیں جناب انھے واہ جیہڑا اے نا، اسیں بچیاں نوں اٹھا دینے آں جناب، بھکھا بھیج دینے آں، جس طرح مرضی بھیج دئیے۔ یعنی سکول واسطے ساڈا معیار ہور اے، لیکن بچے نوں مسجد دے وچ نہ بھیجیے، نماز واسطے نہ بھیجیے، اوہدے واسطے ساڈا معیار ہور اے۔ انگلش پڑھنا، بولنا آئے تے بڑے خوش، قرآن پاک نہ پڑھے تے کوئی گل نہیں۔ یار، ساڈا کوئی حال اے؟ انگلش نوں اسیں ترجیح دینے آں کہ ایہنوں پڑھنی آنی چاہیدی اے، ایہنوں بولنی آنی چاہیدی اے، لیکن قرآن پاک ساڈے بچے نہ پڑھن تے سمجھو کہ ساڈی غیرت جیہڑی اے، ساڈا ایمان جیہڑا اے، اوہ مک گیا۔ دنیا دی طاقتاں توں اساں اپنے بچیاں نوں متاثر کروایا، لیکن اللہ دی طاقت، قوت تے رحمت توں متاثر نہیں کروایا۔ اسیں دسنے آں جی اپنے بچیاں نوں کہ بل گیٹس کنا طاقتور اے، اوہنے کنی ترقی کیتی اے، ہور وی دنیا دے جیہڑے طاقتور لوک نیں، اسیں اوہناں توں اپنے بچیاں نوں متاثر کروانے آں، لیکن رب دے رحمت توں، قوت توں، طاقت توں اسیں اپنے بچیاں نوں روشناس نہیں کروایا۔ دنیا بھر دے قصے تے کہانیاں اساں اپنے بچیاں نوں سنائیاں تے چنگے طریقے دے نال جناب بنا سجا کے اساں اوہناں نوں سنائیاں، نہ سنائی تے اپنے پیغمبر، اپنے نبی دے تے صحابہ کرام دے قصے کہانیاں تے سچ تے مبنی کہانیاں نہ سنائیاں۔ کنے افسوس دی گل اے کہ جیہڑیاں چیزاں اپنے بچیاں نوں دسن والیاں نیں، اوہ اساں کوئی نہ دسیاں، تے جیہڑیاں نہیں دسن والیاں، اوہ اسی اپنے بچیاں نوں سنانے آں۔ ہمیشہ اپنے بچے نوں اسلام دے سچے واقعات، اسلام دے سچیاں کہانیاں، غزوہ بدر، غزوہ احد، غزوہ خندق، ایہناں توں روشناس کرانا چاہیدا، تاکہ ساڈے بچیاں نوں اسلام دی آگاہی دا پتہ چل سکے، اسلام دے جیہڑے جنگاں ہوئیاں نیں، ساڈے بچیاں نوں اوہناں توں آگاہی ہو۔ انڈین ایکٹراں دی نقل کرن تے بڑے خوش۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے پیارے سنتاں دے اُتے اگر عمل کرن تے اسی اوہناں دا مذاق اڑانے آں۔ واہ رے مسلمان، کیہڑے پاسے توں چل پیا ویں؟ جدھر کامیابی اے، اس پاسے ویکھدا نہیں، جدھر ناکامی ہی ناکامی اے، صرف دنیاوی فائدہ اے، صرف اودھر ویکھنا اے۔ اگر دنیا دا تے آخرت دا فائدہ حاصل کرنا اے تے فیر سانوں اسلام دی پیروی کرنی پینی اے، اسلام دے اُپر چلنا پینا اے، دین نوں مننا پینا اے، دین دے احکامات نوں مننا پینا اے، تے فیر مسلمان تیرے واسطے کامیابی اے۔ اگر توں ایہناں چیزاں تے عمل پیرا نہیں ہوندا تے دنیا تے کامیاب ہو جائیں گا، لیکن آخرت دے اُتے ناکامی ہی ناکامی۔ تے سارے اپنے دوستاں نوں ایہی پیغام اے کہ اپنے بچیاں نوں ایہہ دنیاوی خوشامداں توں، دنیاوی چیزاں توں، جیہڑا نا مصنوعی چیزاں توں سانوں دور رکھنا چاہیدا تے دین دے پاسے اپنے بچیاں نوں لیانا چاہیدا، تاکہ بچے ساڈے دین دے مطابق زندگی بسر کر کے اپنے ملک واسطے اور اپنے دین دی سربلندی واسطے بہتر ثابت ہو سکن۔ امید کراں گا جی میری اج دی ویڈیو تہانوں لگی ہوئے گی چنگی۔ اگر ویڈیو لگے چنگی تے اک لائک کر دینا، کمنٹ باکس دے وچ اپنی رائے دا اظہار کرنا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، فی امان اللہ۔